تمام حاضرین دی حاضری نو قبول فرما انہاں دی تمام نیک حاجات نو پورا فرما تمام بیماراں نو شفا کامل عطا فرما تمام دکھیاں دے دکھ دور فرما تمام غم زدہ دے غم دور فرما بے اولادیاں نو اولاد عطا فرما اولاد نرینہ تو نواز میرے مولا پاکستان نو قیامت تک قائم اور دائم رکھ ساڈے ظاہری اور باطنی گناہ ختم فرما دے میرے مولا آپ راضی ہوو آپ دے محبوب راضی ہون میرے کریم جدوں تسی راضی ہو گئے سارا جہان راضی میرے پاک پروردگار اے ماہ عالم سوز من از من چرا رنجی دئی اے شمع شب افروز من از من چرا رنجی دئی اے خوش آن روز کے آئی او بسد ناز آئی بے حجابانا سوئے محفل ما باز آئی وصل اللہ تعالیٰ علی رسول خیر خلقی محمد والی وصحابہ